جی ہن کوک، پاکستان کوک دی ٹیم جیہڑی اے اس طرف جا رہی اے کہ جدھر کھدائی دا عمل کیتا گیا سی۔ تے تہانوں ذرا کھدائی دا عمل تے ایس ٹائم کی سچویشن اے، اوہ ساری تہانوں دکھانے آں۔ آ جاؤ جی اکرم بھائی۔ ایہہ ذرا اکرم بھائی، اک دفعہ سائیڈاں تے وی دکھا دیو کہ ایہہ آثار قدیمہ کافی موجود اے۔ ایدھر وی دکھا دیو۔ چل کلوز کر دے۔ بندے کی۔ دیکھ سکدے او میرے پچھے، اکرم بھائی ذرا دکھانا کلوز کر کے، ذرا زوم کر کے دکھاؤ ایہناں نوں، اپنے بیلیاں نوں۔ ایہہ درخت جیہڑے نیں موجود نیں، دیکھ سکدے او تسی کہ بہت پرانے درخت جیہڑے نیں ایتھے موجود نیں ایس ٹائم۔ ایہہ جی اکرم بھائی تہانوں دکھا رہے نیں، علاقہ ایچ مابعد ہڑپائی قبرستان اے۔ ایہہ تقریباً 1900 قبل مسیح ایتھے لوک رہائش پذیر سن، جو کہ ایہناں نے بورڈ لگایا اے۔ ایہہ پچھے سارا قبرستان، تقریباً اوہناں نے کھدائی کیتا اے تے تقریباً ایہہ قبرستان دا علاقہ اے۔ ایہہ قبرستان تسی دیکھ سکدے او۔ اکرم بھائی، ذرا زوم کر کے دکھاؤ لوکاں نوں، لوکائی دیکھنا چاہندی اے۔ ایہہ لوکائی نوں ایس چیز دا کہنا چاہندے کہ ایتھے اپنے قدیمی ورثے پنجاب دے وچ موجود نیں، ایتھے آ کے وزٹ کرو۔ تے ایہہ اک تعلیمی لحاظ دے حوالے نال وی اک بہت اچھا تاریخی ہڑپہ شہر ایہنوں موجود اے۔ کہیا جاندا اے کہ پاکستان دے وچ تاریخی مقامات جیہڑے نیں موجود نیں۔ آؤ۔ اکرم بھائی تہانوں دکھا رہے نیں، ایہہ بن دا درخت کہیا جاندا اے۔ تقریباً بہت پرانا ایہہ درخت سانوں نظر آ رہیا جی۔ ایہہ تقریباً تھلے ایہدے نال نال جھاڑیاں وی نیں کچھ، لیکن ایہہ بہت پرانا بن دا درخت تسی دیکھ سکدے او کہ کنا پرانا ہوئے گا۔ آؤ اکرم بھائی، اگے چلیے۔ ایہہ نال نال تسی دیکھ سکدے او جی، بہت پرانے قدیم درخت، ون دا درخت ایہنوں کہیا جاندا اے جی، کڈی وڈی تعداد چ موجود نیں۔ ایہہ نال اک کھالا ٹائپ، جیہنوں اسی کہنے آں، سیوریج ٹائپ نالا ایہہ بنیا اے، ایہہ تسی دیکھ سکدے او۔